دو تین احادیث مبارکہ بیان کراں۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم ایک جنگ وچ تشریف لے کے گئے اور صحابی نال قضائے حاجت دا وقت ہویا، امام قاضی ایاز مالکی یا شفا دے وچ رقم تراز ہے، جنگ دے وچ قضائے حاجت دا وقت ہویا۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم ارشاد فرمایا اپنے صحابی نو کہ کوئی جگہ ہے قضائے حاجت واسطے، چونکہ وہ دور آ اس دور دے وچ ویسے بھی کوئی اس دا رواج کوئی نہیں، شروع مدینے دے اندر یہ باقاعدہ کوئی یہ ٹوائلٹ سسٹم یا یہ کوئی لیٹرین واش روم وغیرہ کوئی نہ، یہ ہجرت دے چھٹے سال تائیں کوئی ایسی چیز نہیں مل دی، اس تو بعد بھی کوئی ایسا یہ جڑا مطلب تمدنی حالات جڑے بدل دے گئے اور اگاں تو اگاں ترقی ہوندی گئی، اس اعتبار نال بعد دیاں باتاں نبی علیہ الصلوۃ والتسلیم آپ کھلے میدان دے اندر ہیں اور جنگ دا ماحول ہے۔ صحابی کو سوال کیتا کہ کوئی جگہ ہے، سن دے بیٹھے ہو نا، کوئی جگہ ہے؟ آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتھے تے کھجوراں نظر آ رہی ہیں چھوٹیاں چھوٹیاں، اور جگہ کوئی نہیں۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم اس صحابی نو حکم دیتا کہ انہاں کھجوراں نو ون کے پیغام دے تو اللہ دا رسول صدیندہ پہ آیا، کھجوراں نو ون کے پیغام دے، صادق تا آپ بھی سجدے آن۔ ایک گل قابل غور ہے، میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم صحابی رضی اللہ تعالیٰ عنہ کیوں ارشاد فرمایا ہے کہ جا کے میسج پہنچا دے، آپ بھی سجدے آن، اس وجہ تو فرمایا ہے تاکہ دنیا ویکھ لوے کہ صرف براہ راست میرے حکم دی تعمیل واسطے کھجوراں نہیں آمدیاں، صرف میرے حکم دی تعمیل واسطے نہیں آمدیاں، یہ میں کسے بینوں کسے غلام نو اگر حکم دے ماں اور پیغام چا دے وے، اے حجر شجر میرے اس غلام دے پیغام دے حکم دی بھی تعمیل کرنے واسطے تیار میں، میرے اس غلام دے پیغام یا حکم دی تعمیل واسطے تیار میں۔ تو صحابی چلے گئے، انہاں جا کے کھجوراں نو پیغام دیتا۔ اسی یہ سمجھتے ہیں کہ کھجوراں انہاں نو کیڑا پتہ ہے، سکے ڈپھے ن، اے جناب ڈانگا لڑکیاں کھلیاں، اے بہاریاں، اے کھجوراں ہیں نہیں۔ جدو کھجوراں نو نبی علیہ الصلوۃ والتسلیم دا پیغام ملیا، کھجوراں اپنی جگہ تو ٹور پئیاں، کوئی ادو ٹری کوئی ادو ٹری، چھوٹیاں چھوٹیاں کھجوراں آ کے ایک جگہ دوتے جمع ہو گئیاں، اور سیم پیغام اس صحابی رضی اللہ تعالیٰ عنہ انہاں پتھراں نو جا کے دیتا جڑے اس میدان اس پہاڑی سلسلے دے وچ کلائیں پتھر آن کہ تو اللہ دے نبی علیہ الصلوۃ والتسلیم بلا رہے ہیں، او پتھر بھی ٹور پئے۔ اور جڑی کتاب وچ جڑے لفظ لکھے اس لفظ دی جڑی اپنی پنجابی وچ توضیح ہو سکدی ہے، او اے ہو سکدی ہے رکامند لفظ ہے، او دی پنجابی توضیح ہے کہ جس لے کھجیاں سر جوڑ کے جمع ہو گئیاں، کھڑیاں ہو گئیاں، پچھو پتھر آ گئے، جی میں پتھر جڑ دیں اور تے بتائے ایک دوے دوتے تھلے ہو کے قد بن دیئے، دیوار بن دیئے، حکم مصطفیٰ تے فی الفور اس میدان اچ پتھراں دیوار کھڑی کر دیتی، پتھراں دیوار کھڑی کر دیتی۔ جس لئے دیوار بن گئی، میرے آقا علیہ الصلوۃ والتسلیم تشریف لائے کے گئے، آپ قضائے حاجت فرمائی۔ اور یاد رکھنا میرے بزرگوں میرے بھائیوں، چونکہ مادی دنیا ہے، مادی سوچ ہے، عام طور تے لوگ سر سید بڑھن دی کوشش کر دیں اور معجزات دا انکار کر دیں، کیوں جی؟ اے جی لاجیکلی ٹھیک نہیں، اللاجیکل ہے، معجزے دے نال کرامت دے نال لاجک تعلق ہی کوئی نہیں۔ کوئی عقل تسلیم کر دیئے کہ مہمان مدینے والا لا مکان دا راتوں رات عرش تے جاوے بھی صحیح، ہٹ کے آوے بھی صحیح ہے، انہوں عقل تسلیم نہیں کر دی، لیکن قرآن بیان کر رہا ہے، حضور دا فرمان بیان کر رہا ہے، معجزہ اس چیز تو ماورا ہے۔ تو جدو میرے آقا علیہ الصلوۃ والتسلیم آپ نے جس وقت قضائے حاجت فرمائی، مڑ اس لے میرے آقا علیہ الصلوۃ والتسلیم صحابی نو فرمایا، ہون انہاں کھجوراں نو، انہاں چھوٹیاں چھوٹیاں کھجیاں نو حکم دیو اپنی جگہ تے واپس چلیاں جامن۔ جدو مصطفیٰ علیہ الصلوۃ والتسلیم دے غلام دا پیغام ملیا، کھجوراں اپنی جگہ تے چلیاں گئیاں، پتھر اپنی جگہ تے چلے گئے۔ پتہ لگا حضور علیہ الصلوۃ والتسلیم نو رب اتنی قوت اور طاقت اور اختیار دے نال نوازیا، آپ کسے نو پیغام دے کے بھیجنا، آپ دی شجر بھی گل منین دے آن، جنگل تے میدان دے حجر بھی گل منین دے آن۔